فعل بلا بورنا تدي كمري تدي هذا تدي نال ودي ناس مري فعل سردي تو جو بل تے ودی او سی او تو سن مرے نور تے چوہے دے آ میرا پوترن تے گو او دی بہن دے دل غریب او ٹچ گیا نا بڑے نہیں ویڈیو ہے ہاں ویڈیو بول تے نہیں پتہ ہاں نے کام لگا دیا ہیں وسے بسم اللہ کرو میں تو گال تے نہیں پھاڑ سوں گا میں نہ گندا رہے کھاؤ بسم اللہ الرحمن الرحیم تو خیر راج کے قابل تے دے کھاتے تھے کوئی مسئلہ نہیں ہے اللہ دے دا بھائی یار تیری کار ٹماٹر کی مار ملی پی ہے